صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، سب تو پہلا کتاب اقرار مصطفیٰ دا، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا، ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا، صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے، پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے، دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا، دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا، صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، جس غار وچ نبی تے صدیق گئے سی، جس غار وچ نبی تے صدیق گئے سی، اج بھی او راستہ تکدی او غار مصطفیٰ دا، اج بھی او راستہ تکدی او غار مصطفیٰ دا، صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، جس نے نہ منیا اجمل یاران مصطفیٰ نوں، جس نے نہ منیا اجمل یاران مصطفیٰ نوں، دراصل اس نے کیتا انکار مصطفیٰ دا، دراصل اس نے کیتا انکار مصطفیٰ دا، صدیق جس نوں کہندے او یار مصطفیٰ دا، سب تو پہلا
خدا